ایک ایک لمحہ اور ایک ایک سانس میرا مالک عبادت شامل فرما. بانی مجلس دی عزت ہوئے، آبرو ہوئے میرا مالک باوسیلہ مجلس اعزا بانی مجلس نو اور اس دے چھوٹے بچیاں نو دکھاں تکلیفاں مصیبتاں فاتاں اور پریشانیاں تو محفوظ فرما. اپنے مختصر ٹائم دے وچ میں چاہنا فضائل بھی پڑھا پاکاں دا اور اپنی اوقات کے مطابق تھوڑا جا مسائل بھی پڑھا. اجازت ہے؟ سلوات پڑھو. میں شعر قصیدے دا پڑھنا چاہنا. تھوڑی جی بالکل تھوڑی جی تمہید بنا کے قافلہ پاک پیغمبر دا آخری حج تو واپسی دے موقع تے کم و بیش 1.25 لاکھ نوے حاجی پیغمبر دے ہمراہ ٹردے پہ آندے نے. خطبہ حجت الوداع دی گل کرنا چاہنا. صحابی ٹردے آندے نے، نبیاں دا نبی قیادت پہ کردا ہے. جڑے ویلے قافلہ ٹردا گرمی دا موسم ہے، اے قافلہ ٹردا ساگر نما مقام غدیر تے پہنچیا نا، اس سے ویلے حلق دی وحی دا نزول ہو گیا ہے. جبریل نے آ کے روک لیا، رستہ روک کے جبریل پہ آدھے اللہ دے نبی آپ ہی لہیا اپنی سواری تو اپنے صحابیاں بھی آگ سواریاں تو لہیا. پاک پیغمبر فرمایا جبریل کیوں پیادہ ہے؟ خالق پیادہ جو جڑا معراج والی رات نو تینوں میں اکلیاں بلا کے کوئی کام آکھیا ہاں نا، اکلیاں بلا کے، اور معراج والی رات نو جڑا میں تینوں ایک راز دسایا ہاں. اج موقع ہے، اج ٹائم آ گیا ہے، ایتھے دسا ہونے دسا، ایسے وقت دسا، ایک لحظہ بھی دیر نہ لا. اگر تو ایک لحظہ بھی دیر کیتی تو پھر میری رسالت دا کوئی کام بھی نہیں کیتا. میں بسم اللہ کرا، میں تھوڑی توجہ مقصود ہے. جلدی اترا. پاک پیغمبر جان دے ہے لیکن ساڈے وتے انہاں آکھیا ضرور ہے. نبیاں دا نبی ہا، غیب دا علم بھی رکھدا ہا، اپنے پیغام نو بھی جاندا ہا، اللہ دے آرڈر نو بھی جاندا ہا، لیکن آون والی نسلاں وتے اللہ دے نبی نے آکھیا ضرور ہے. گنجائش منگی جبریل وج حالت دی ذات کولوں پوچھ کے اگر تھوڑی جی گنجائش ملدی ہوے تے میں امیر المومنین دی ولایت دا اعلان مدینے وال کے کسی سینٹر بازار وچ کراں. اوتھے بھیڑ بھی زیادہ ہو سی، لوگاں دا رش بھی ہو سی اور موسم بھی اتنا ناساز نہ ہو سی. اس ویلے جبریل نے پاک پیغمبر دے قدماں دے پاسے ویکھ کے آکھیا اللہ دا نبی میری کیڑی حیثیت ہے، میری تواڈے دروازے تے کیڑی حیثیت ہے؟ میں تے کمی ہاں تیرے بوئے دا، میں تے تواڈے بال کھڈاون والا، لیکن او خالق دی ذات، او تیرا محبوب، او جڑا تینوں القاب دے نال یاد کردا ہے، جڑا آدا ہے مزمل، جڑا مدثر آدا ہے، جڑا یاسین آدا ہے، جڑا طٰہٰ آدا ہے، او بھی پہ آ جا دئی اے میرا رسول. او بھی اج تیرے نال تھوڑے جے سخت لہجے وچ مخاطب ہے. اللہ دا نبی جلدی کر، صحابیاں نو بھی آکھ لے آون آپ ہی لہیا، ایتھے جگہ تے مجمع لا، ایتھے جگہ تے ممبر بنا، او معراج والی رات والا پیغام سنا. تھوڑی جی جلدی کراں. سلمان دے پاسے دیکھ کے نبیاں دے نبی فرمایا سلمان ٹائم تھوڑا ہے، گل وڈی ہے، خطبہ وڈا ہے. اے غدیر دا خطبہ بزرگاں نوں تے پتہ ہو سی. غدیر دا خطبہ میں کتاب وچ آپ روایت پڑھی، تاریخ اسلام دا سب تو بڑا خطبہ ہے. اس نو پڑھن واسطے کتنی دیر وچ ہویا سی؟ ظہر تو لے کے مغرب تک خطبہ جاری رہا. 3 یا 4 گھنٹے بزرگ پہ فرمیندے نے اس نو پڑھن واسطے درکار نے. سلمان جلدی کر، آون والیاں نو روک، ونجن والے دے انتظار کر، ایسے غدیر دے مقام تے اکٹھے کر، میں انہاں نو خطبہ ارشاد کرنا چاہنا. سلمان نے جلدی کی تھی، مجمع دی شکل بنا کے سارے نو روک کے سلمان نے فرمایا اللہ دے نبی تواڈے نال گل کرنا چاہندا ہے، کوئی بات دے سامنا چاہندا ہے. مجمع دی شکل بن گئی، ترکھے قدماں نال سرکار سلمان پاک پیغمبر دے کول آ کے آدھے مجمع حاضر ہے، مجمع تیار ہے، جڑی گل کرنی ہو کر لو. نوجوانوں میرے لفظ دا لطف لینا ہے، جڑی گل کرنی ہو کر لو، مجمع حاضر ہے. اس ویلے نبی نے سرکار سلمان دے پاسے دیکھ کے فرمایا سلمان نہیں، اجے ایک انتظام پہ بچدا ہے، اجے ایک انتظام پہ بچدا ہے. سلمان پوچھا مولا کیڑا؟ سرکار نے نام لے لے کے فرمایا سلمان فلاں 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 صحابی دے اٹھا دے پلانے قابو کر لے. بسم اللہ کرنا. سارے شامل ہو سو پھر لطف سی، سارے شامل ہو سو پھر لطف سی. سلمان آدھے بات میری سمجھ نہیں آئی،
معرفت دے آخری درجے تے فائز ہے سلمان، ایمان دے 10ویں درجے تے فائز ہے سلمان۔ سلمان آدھے اللہ دے نبی نے گل کیتی ہے، بات میری سمجھ اچ نہیں آئی، مینوں پتہ ہے اتنا بااثر نبی اگر چاہے تے عرش نو حکم دے تے زمین تے آ جاوے، اگر چاہے سونے چاندی تے ہیرے دا ممبر بنا سکتا ہے۔ ایک ہی میں دی گل پہ کردا جو اٹھاں دے پلانے دا ممبر بنا اور فلاں فلاں صحابی دے اٹھاں دے پلانے قابو کر لیں۔ سلمان آدھا میں پوچھ لیا اللہ دے نبی پلانے دا ممبر کیوں بنانا ہے؟ اس ویلے پاک نبی نے فرمایا سلمان میں مدینے وچ بھی بڑی بڑی کوشش کیتی ہے میں علی دی ولایت دا اعلان کراں، لیکن جیڑے ویلے ممبر تے میں کھلو کے میری زبان تے علی دی ولایت دا لفظ آندا ہے کچھ بندے اپنی مرضی نال محفل جھٹ کے باہر ٹر جاندے نے۔ جتنی دیر اج صحابی نو پلانا مل سی نا صحابی ٹر سی نا، آیا نا بسم اللہ کرا۔ پلانے تو بغیر اس وقت اس دور دے وچ پلانے تو بغیر اٹھتا سفر ناممکن ہا، اس واسطے نبیاں دے نبی نے اور بھی کافی ساری وجوہات ہیں اس دیاں وجہ نے کیوں پلانے دا ممبر بنایا ہے۔ اگر زندگی چ موقع ہویا تو پھر وہ بھی عرض کرے سا، پھر وقت میں کنارہ کر کے گزرنا۔ ممبر تیار ہو گیا، جلوہ فکر ہو گئے، حسنین دا پاک نانا ممبر تے کھلو کے کافی بڑا خطبہ ارشاد کیتا۔ آخر تے نبیاں دے نبی نے فرمایا لوگو اللہ مولائی، میرا مولا اللہ ہے۔ توجہ نوجوانوں مت سبق ہے، اللہ مولائی صحابیوں نوٹ فرما لو، میرا مولا اللہ ہے اور میں مومنین دا مولا۔ میں دساؤ میں کس کس دا مولا؟ سارے بڑا طریقہ ایک سیکنڈ دے وچ آکھیا محمد تو میرا بھی مولا، محمد تو میرا بھی مولا۔ جڑے ویلے 1.25 لاکھ بندے نے بازو بلند کر کے حق گواہی دیتی ہے نا محمد تو ساڈا سارے دا مولا، اس ویلے دور نہ ہائی حسنین دا پاک بابا جلدی دے نال پاک علی نو اپنے پہلو دے وچ کھڑا کر کے نہ سجا ہاتھ بلند کر کے نبیاں نے نبی فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا۔ اپنے بیگانے صحابی دوست یار سارے نوٹ فرما لو، جس جس دا میں محمد مولا اس دا اج تو بعد اے علی مولا، علی مولا، علی مولا۔ سمجھ آ گئی ہے؟ اس چند جڑیاں گلاں کیتیاں نے تھوڑی جی تمہید بنائی ہے، زمین بنائی ہے، اسے نو اگر ایک نظم دی شکل دیتی جاوے نا تو پھر میرا کائنات تو قیمتی قصیدہ ہے۔ 3 یا 4 اس دے شعر نے اجازت دیندے ہو؟ صلوات پڑھو میرے سردار دی ذات تے اونچی آواز جیڑی کیتی سی میں تینو کول سد کے اج گل او تمام دس دے۔ سمجھ آ گئی؟ پنجابی زبان دا بالکل اپنی علاقائی زبان سادی زبان قصیدہ خالق دی ذات پہ جبریل دے ذریعے دے نال توسل دے نال نبیاں دے نبی نو بھی دسیندی ہے جیڑی کیتی سی میں تینو کول سد کے اج گل او تمام دس دے۔ جیڑی کیتی سی میں تینو کول سد کے اج گل او تمام دس دے۔ جیڑی کیتی سی میں فرد ثانی تے غور کرنا ہے تے من کن تو مولا ہوں، مولا دے لفظ دا معنی سمجھنا ہے۔ جیڑی کیتی سی میں، جیڑی کیتی سی میں تینو کول سد کے اج گل او تمام دس دے۔ تیری جگہ اتے، تیری جگہ اتے کس نے چلاونا ہے دنیا دا نظام دس دے۔ میں سب کے بزرگ شامل ہو گئے، میں بسم اللہ کروں۔ یہ مقصود ہا مولا دے لفظ دا مطلب ہے ناظم کائنات۔ میں بسم اللہ کروں۔ تیری جگہ اتے کس نے چلاونا ہے دنیا دا نظام دس دے۔ جیڑی کیتی سی میں تینو کول سد کے اج گل او تمام دس دے۔ پڑھو سلوات۔ خالق دا ارشاد پیا ہوندا ہے، جبریل دسیندا پیا نبیاں دا نبی، نبیاں دا نبی خالق دی ذات پہ یادی ہے کیڑی گل بھیج کے براق تینو کول میں بلایا
میں وکھایا سی 1.25 لکھ حاجی 1.25 لکھ حاجی یاد وچ کھول کے اج اوندا مقام دس دے معراج ہو گئی تھوڑی جی جلدی پہ کرنا اپنے ٹائم نو ملحوظ ہاتھ رکھ دیا ہویا میں بسم اللہ کرا جیڑی کیتی سی میں تینو کول سڈ کے اج گلے او تمام دس دے پڑھو گل مکی کوئی نہیں وہی آ رہی ہے حکم ہو رہا ہے جبریل دسا رہا ہے تے نبیاں دا نبی فرما رہا ہے کیڑی گل کھول کے مقام دس عرش نشینہ دے کھول کے مقام دس عرش نشینہ دے حیدر تمہادی تائیں سارے جانشینہ دے حیدر تمہادی تائیں سارے جانشینہ دے دل چاہتا ہے میرا خالق دی ذات پہ یادی ہے دل چاہتا ہے میرا کملی والیا اج گن گن کے نام دس دے میں سب کیا بزرگاں دی اجازت نال ایک لفظ آکھنا چاہنا بندیاں دی پہلے تے بریک لگ گئی ہے اعلان 12 دا ہے میں بسم اللہ کرا صلوات پڑھو بلند آواز میں بسم اللہ دوزخ وچ ویسی جس کیتا احترام نہیں منے علی نو جڑے بندے نے امام نے نہیں اس سطر اللہ دے نبی نے نچوڑ کٹ کے رکھ چھوڑیا ہے منیا علی نو جڑے بندے نے امام نہیں بھاویں کوئی ہووے میں بسم اللہ کرا شامل ہونا حیران ہو کہ قصیدہ نہیں سنی دا بھاویں کوئی ہووے اللہ پہ آنکھ دے حسین نطفہ حرام دس دے توبہ توبہ سمجھ آئیے آرام ذاتیہ میرے مالک دی ولایت تو پھرنا بھاویں کوئی ہووے بھاویں کوئی ہووے اللہ پہ آنکھ دے حسین نطفہ حرام دس دے پڑھو سلوات لو شامل ہوا سارے بندے آخر تک تو میں آخری شعر پڑھا ماشاءاللہ اعلان ہو گیا غدیر دا نبیاں دے نبی مدینے تشریف لے آئے ممبر لگ گیا نبیاں دے نبی ممبر تے جلوہ فکر ہو گئے خطاب پہ فرمندے آئے کونے میں جو ایک بندہ اٹھیا ٹردہ ٹردہ ممبر پاک دے قریب آ گیا نام اس دا حارس بن نعمان فیری ملعون ہے نبیاں دے نبی دے ممبر دے سامنے آ کے کھلو گیا پاک نبی دے پاسے لے کے آدھے جڑا کل اعلان کیتا ہے غدیر تے اے اپنی مرضی نال کیتا ہے یا خالق دی رضا دے نال کیتا ہے توجہ اپنی مرضی نال کیتا ہے یا خالق دی رضا دے نال کیتی سرکار فرمایا میں بڈھا ہو گیا تواڈے وچ تینوں اجے تک بھی سمجھ نہیں آئی میری نطق اتنی دیر حرکت نہیں کرتی جتنی دیر خالق دی وحی نہ آ جاوے اس ویلے وہ حرام زادہ بندہ لوکاں دا چکیا چکایا ددکارے یا بندہ ششکارے یا لوکاں دا ممبر دے سامنے نبیاں دے نبی دے سامنے بولیا گستاہی کر کے آتے پاویں اپنی مرضی نہ لکھی تے پاویں اودی مرضی نہ لکھی میں علی نو مولا نہیں منتا میں علی نو مولا کوئی نہیں مننا تے پھر کیا حشر ہویا کوئی چھپی لکی گل نہیں آسمان تو عذاب آیا اے بے غیرت فنار ہو گیا سبق لینا ہے صرف مریا نہیں اس بے غیرت نے ایک سبق چھوڑیا ہے سانو ایک سبق ملیا ہے صرف مریا نہیں ویکھ لو منٹاں دے وچ کی ہوئے
میں بسم اللہ کروں جیڑا چھڑے گا علی نو آندا ہوے گا ایویں انجام دس دے جیڑی کیتی سی میں تینو کول سد کے اج گل او تمام دس دے تیری جگہ اتے کس نے چلاونا ہے دنیا دا نظام دس دے پڑھو سلوات میری قید چھٹے یا قید رواں صدقے میری قید چھٹے یا قید رواں تے میری زندگی قید مکا گئی سیدہ کائنات دے اجڑے وس سکدے میرے وسن دی امت وہا گئی ادھی رات میں نے بے غیرت یزید زمانے دا پلیت میرے امام نو ادھی رات میں نے دربار بلا کے پیادہ سجاد تیریاں قیداں رہا ہو گئی اس میں نے میرا رات رو منالا امام مزید رونا یزید دے پاس دے قیادہ قید چھٹے یا قید رواں تے میری زندگی قید مکا گئی کائنات دے اجڑے وس سکدے میرے وسن دی عمر وہا گئی تیسری سطر میرے امام نے آکھی ہے قیامت اکھیاں دے رون واسطے جملہ کافی ہے سیدہ دے میرے جگر کو کھا بازار گئے اور دربار چون دی ماں گئی روک میرا امام آدھا میری چھوٹی بھین میری چھوٹی بھین سکینہ کو زندان دی گرمی کھا گئی صدقے ہاں رومن واسطے ہی ہوندیاں نے مجلساں ہسن واسطے نہیں میں سید بھی ہاں ممبر پاک تے میں کھلوتا قسم چاہ کے میں آکھ سکدا ہوندیاں حسن کائنات اللہ وچ مجلساں جنہاں دا اہتمام ہسن واسطے کیتا ویندا ہوسی لیکن اے جڑی مجلس ہزائے قرآن میں سر تے رکھ کے آکھ سکنا اس دا مقصد ہے انہاں نو رومنا جنہاں دیاں سکیاں بھیڑاں بھراواں دی لاش تو تازیاں نے کھا کے اٹھ دیاں رہی میں بسم اللہ کر ہر بندہ شامل ہوئے سجا تیریاں قیداں رہا ہو گئیاں نے پھپھیاں تے ماواں نو نال لا کے وطن تے چلا جا عزت دے نال احترام دے نال وطن تے چلا گیا چلا جا منو پیو دا قتل معاف کر میں معافی منگدا مینو پیو دا قتل معاف کر تیرے پیو دا قتل کراون وچ میرا پروگرام شامل رہا ابن مرجانہ بے غیرت نے اپنی مرضی کیتی ہے تے تیرے پیو دا قتل کرا چھوڑیا مینو معافی دے میں مجرم نہیں مینو معافی دے جیڑے ویلے بے غیرت نے بار بار معافی دا نام چاہے مزید رنا ہے میرا امام یزید دے پاس دے کیا دے نے ہن معافی منگدا ہے کر سوج سادات دا وسدا ویڑا ہن ظلم تے پردہ پا نہیں تو مجرم ہے اللہ راضیاں دا تے سجاد دے زخام سیدہ دے تقوی دریا نام خدا میری ماں بازار پھرا نہیں اور دربار دی پیشی نہیں بلدی اور منظر یاد کرا سیدہ دا مینو اج بھی میں لگدا ہے جی میں 5 لاکھ دی بھیڑ وچ پیا دی ہوے چادر دیو میں
میں بسم اللہ کروں صدقے ہوا میں بسم اللہ کرنا رومن والے دے گھر آباد ہوں رومن عبادت ہے روامن عبادت ہے رو بھی نہ سکو روا بھی نہ سکو رومن والی شکل بنا کے بھی مجلس پاک وچ بیٹھنا عبادت ہے بس حاضری ہو گئی نذاکر بھی کوئی نہیں بس بی بی پاک دی مرضی دے نال انہاں دی اپنی مرضی جے کوئی چاہن اپنی ڈیوٹی لے لون دو چار گلاں کردا ایک بیان کر کے جناب نو سلام کر لیسا سجاد امام نے فرمایا اتنی دیر میں رہائی منظور نہیں کر سکتا جتنی دیر میری پھپھی دی مرضی نہ ہوئے نوجوانوں شامل ہونا چند منٹ میرے پاسے ویکھنا ہے اتنی دیر بھاوے میں امام ہاں میں ناظم کائنات ہاں اتنی دیر میں قیادت دی رہائی منظور نہیں کر سکتا جتنی دیر میری پھپھی دی رضا شامل نہ ہوئے پھپھی دے کول پوچھنا ہے پھپھیاں ماں بغیر اپنی مرضی نال پیدا کہتا رہا ہو گئی نے پھپھیاں تے ماں نو نال لا کے وطن تے چلا جا سجاد واج بغیر تنو آنکھ میریاں کچھ شرطاں ہیں مدت ہو گئی میں اپنے بھرا نو رو نہیں سکی میرے رومن دی اجازت ہوئے لوٹ کربلا دی واپس ملے اور رومن واتے ایک علیحدہ مکان ملے قافلہ گھنن واتے مدینے تک منو بشیر مہارے ملے بشیر دا نام آونا غیرت مندو جی میں پکھی نو گز لگ جائے سجاد امام تڑپ کے نوجوانوں میرے پاسے دیکھنا ہے میں چند منٹ جناب دے سامنے کھلوتا جی میں پکھی نو گز لگ جائے بشیر دا نام پھپھی دے منہ تو سننا ہا تڑپ گیا غیرت دا مریض پھپھی دے پاسے دیکھ کے پھپھی ماں ایڈے غریب ہو گئے شام دے لوگاں دے نام پکائی ودے سمجھ گئی سجاد دی گل سجاد دے پاسے لے کے آدیو میرا نال حوصلہ کر بے غیرت نہیں غیرت مند بشیر غیرت مند بشیر پھپھی ماں کی میں سجاد تو تے غور نہیں کیتا جڑے ویلے پہلی پیشی آئی نا میری اس حرامزادے دے دربار وچ اس ویلے اس ملکاں دے بندے بلائے ہیں اس ممبر تے بیٹھ کے آکھیا میں باغی مارے ہیں سجاد اس ویلے تو تے غور نہیں نہ کیتا شاید رش زیادہ ہا سجاد اس بشیر دی ڈیوٹی ہے سجاد یزید دے دربار وچ پانی دا چھڑکاؤ پیا کردا ہا جڑے ویلے اس نوں پتہ لگا نا خاندان پاک قتل ہو کے اور اس دیاں شریف بہناں غریب دیاں قید ہو کے ساڈے کول آ گئیاں نے شام دے وچ اس ویلے میں میرے قریب تو گزردا بھی پیا ہا ایویں چادر دا پردہ بنا کے میرے قریب تو گزردا بھی پیا ہا تے ہولے ہولے آواز دے کے پیادا جی میں تبون وگ لگ گئی ہے جھل کے مر گئی ہوں میں بسم اللہ کراں تو ولی دی تھی اے کتا شرابی تیرے تے سکے پیو نو کوئی نہ پتا تیرا قد کتنا ہے تواڈے تے بناواں نو پتا کوئی نہیں تواڈا قد کتنا میں بسم اللہ کراں جڑا روے اس نو میرا کروڑ کروڑ سلام ہے اپنے مقصد تے آواں قید چھٹی شام چٹوری 3 یا 4 سفر نو 19 یا 20 سفر نو اکبر دی جاگیر وچ پہنچی کربلا میں بسم اللہ کراں سامنے ویکھے تھوڑے جے فاصلے تو کچھ کچیاں قبراں نظر آئیاں ایویں دعا دے ہاتھ بلند کر کے آدھی لاکھ شکر ہے تیرا بے کفن چھوڑ کے گئی ہے اج قبراں بن گئیاں میں بسم اللہ کراں بے کفن چھوڑ کے گئی ہے اج قبراں بن گئیاں نے سجاد امام نے پوچھیا پھپھی اماں سامنے تواڈے بیراواں دیاں قبراں ہیں تواڈے پتراں دیاں قبراں ہیں تواڈے بھرا دے ضعیف دوستاں دیاں صحابیاں دیاں قبراں ہیں حکم فرماؤ سب تو پہلے کس دی قبر تے ونجنا ہے رو پئی سجاد دے پاسے لے کے آدی سجاد حق تے بندا ہے سب تو پہلے عباس دی قبر تے جاؤں آیا میں بسم اللہ کراں کوئی پردے وچ میری ماں تے بھیڑ بیٹھی ہوے نا اس نوں سمجھ آوے سی عباس حق سجاد حق تے بندا ہے سب تو پہلے عباس دی قبر تے جاواں اور میرا چوپ وچ کس گیا میرا بھرا عباس دی قبر تے آ گئی نوجوانوں جلدی کراں تے آخری وین تے آواں عباس دی قبر تے آ گئی عباس دی قبر تے آئی قبر دا سلام کر کے بوسا لے کے آدھی عباس سب تو پہلے تیری قبر تے آئیاں عباس سب تو پہلے تیری قبر تے نوجوانوں شامل ہونا میرے لفظ مصائب دا عباس سب تو پہلے تیری قبر تے آئیاں تے تینوں دسن آئیاں سکینہ شام رہ گئی ہے آیا میں بسم اللہ کراں ابتداء مجلس سے تھوڑا اتنا رونا بے عبادت ہے میرے واسطے کافی ہے ممبر پاک تے کھلوتا قسم چاہ کے پیادا میں راضی ہوں سب تو پہلے تیری قبر تے آئیاں تو دسن آئیاں سکینہ شام رہ گئی ہے
کربلا تو ٹرے لمبا مضمون ہے، چاہاں تے گھنٹے تک عرض کر سکتا، چند گلاں ہو سکسن۔ کربلا ٹری 8 ربیع الاول دا، ایویں میں بزرگاں کو سنیا، ایویں کتاباں ملتا، ایویں ہر ذاکر نے پڑھیا۔ 8 ربیع الاول دا دن پہ لہندا ہا، جڑے ویلے باپردہ معاملے وچ بیٹھی ہوئی مسافرہ شام نو نانے پاک دے پاک خون دی خوشبو آئی ہے۔ سجاد کے پاس لے کے آ میرا بیمار بھتیجا، کیا میرے نانے دا مدینہ آ گیا ہے؟ ہاں پھپھی اما سامنے تواڈے نانے دا شہر آ گیا۔ سجاد جے مدینہ آ گیا نا تے ایتھے معامل روک، ایتھے سارے پردہ داراں نو معاملہ تو لہا۔ سجاد دن پہ لہندا ہے، میں اس وقت مدینے شامل نہیں ہونا، نوجوانوں شامل ہونا ہے، اس وقت میں مدینے چ داخل نہیں ہونا۔ سجاد اس وقت میں مدینے داخل ہو سا نا، کوئی مینوں ویکسی تے کوئی نہ ویکسی۔ سجاد میں کم بڑا وڈا کر کے آئی ہاں، سجاد میں کم بڑا وڈا کر کے آئی ہاں، سجاد میں وہ کام کر کے جڑے نہ میرے نانے کو ہوئے، نہ میرے بہادر بابے کو ہوئے، نہ میرے ویرا کو ہوئے۔ سجاد امام نے پوچھ لیا پھپھی ماں کیڑا کام کیتا ہے؟ بڑے فخر دے نال مسافر شاہ فرمایا سجاد ایک تے مدین فتح کر کے آئی ہاں، دوجا سجاد دے پاسے لے کے بڑی جرت نال مسافر شاہ فرمایا سجاد دوجا میں زمانے دے کل بدماشاں وچوں تینوں حجت خدا نو بچا کے لے۔ میں بسم اللہ کروں، تین حجت خدا نو بچا کے لیا۔ خیمے لگ کے صبح ہوئی، وہ مہاری جڑا شام وچ نال لے کے ٹری مسافر شام بشیر ابن جزلم، اے شاعر ہا، ایک قصیدے لکھدا ہا، اس دا پیو بھی قصیدے لکھدا ہا۔ سجاد امام بشیر نو آکھیا بشیر تیرا پیو قصیدے لکھدا ہا، تو بھی شاعر ہے، تو اج ساڈا نوحہ لکھ، تو ساڈا نوحہ پڑھ، مدینے دیاں گلیاں چلا جا، مدینے والے دسا مدینے دا وارث والا ہے۔ بشیر ٹرن لگا، سجاد امام نے روکیا، بشیر دا بازو پکڑ کے اپنا ماما اتار کے بشیر دے گل وچ سجاد امام نے پایا۔ نال ایک بات تاکیدن میرے امام نے فرمائی، یہ میرا لفظ مصائب دا، بشیر مدینے ونجے ساڈی آمد دی اطلاع کرنی آ، کوئی میرے پیو دیاں 13 ضرباں پوچھے تے بے شک پیا ڈساویں، کوئی اصغر دے تیر دا پوچھے تے بے شک پیا ڈساویں، کوئی قاسم دے ٹکڑیاں دا پوچھے تے بے شک پیا ڈساویں۔ بشیر احتیاط کرے، لیکن اگر کوئی میرے بھرا اکبر دی برچھی دا پوچھے تے کدی بھی نہ ڈساویں۔ چاہتا ہاں میرا امام جو میرے مدینے پہنچن تو پہلے میری بھین مر نہ جاوے۔ میں بسم اللہ کرا، بشیر ٹریا مدینے میں داخل ہو گیا، اعلان کردہ آندا ہے، ہر چوک تے ہر رنگ دا بیان کردہ ہے، کریا دے مدینے والے مدینے دے سردار والا ہے، کریا دے مدینے والے عرش دے وسدے والا ہے، کریا دے مدینے والے نبی دے دھیاں دے پتر والا ہے۔ مختلف چوکاں گلیاں بازاراں وچ مختلف رنگ دا اعلان کردہ ہے۔ ٹردے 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 قدم بشیر دے اس ویلے رک گئے، جڑے ویلے سامنے ویکھے تے بند بوا امام حسین دا نظر آیا۔ میں بسم اللہ کروں، آخری لفظاں دے قریب بند بوئے دے پاسے ویکھ کے بشیر نے ایک وین کیتا۔ نوجوانوں میں اپنے بزرگاں کو سنیا، وہ جڑا وین بشیر نے اس ویلے 62 ہجری وچ کیتا ہے نا نوجوانوں، وہ وین سارے زمانے وچ ہوندا پیا ہو سی، اپنے بیگانے ملکاں وچ پیا ہوندا ہو سی، جویں میں بیگانے ملک وچ کرن لگا، اپنے بیگانے ملکاں چوں وین پیا ہوندا ہو سی تے وارث کعبے دا ننگی تلوار دے نال کعبے دی چھت تے اترا سی۔ سناوا وین، سارے بندے شامل ہو، ٹردے ہوئے قدم رک گئے، جڑے میرے سامنے ویکھے تے بند بوا حسین بادشاہ اچھا وین کر گیا دے مدینے والے حسین مارا گیا ہے۔ میں بسم اللہ کراں، اتنی جلدی کرنے والی گل نہ ہے جڑی بشیر نے کیتی ہے۔ آدھے مدینے والے زہرا دلال مارا گیا ہے، مدینے والے محمد دوش دا سوار مارا گیا ہے۔ بشیر دی آواز سننی آئی، باویں بیمار آئی غازی دی ماں اساج ٹیک دے نال اٹھیے گھر دے باہر آئیے، بشیر دے پاس دے گیا دی، او جوان خبردار، او جوان خبردار، ایک پیادہ بشیرہ دا بی بی سچ پیادہ حسین مارا گیا ہے۔ بشیر دے پاس دے گیا دی، حسین مارا گیا ہے، تے میں نے دسا حسین دے نال کوئی عباس بھی آ، سمجھ گیا باویں تے بہادر دی ماں ہے، ایویں ہاتھ دا پردہ بڑا گیا تے بی بی تہاڈا پتر پہلے مارا گیا ہے۔ آدھی اے بھی سو کھاٹ لی، میرا پتر پہلے مارا گیا ہے، مینوں دسا میرے پتر نو مارن والے کتنے آئے؟ بشیر
میں سنیا 9 لاکھ اکٹھا ہو گیا ہاتھ زمین تے مار کے دے تو ہی نہ کر باویں 10 لاکھ ہویا باویں 10 لاکھ ہویا میرا بڑا بہادر ہے آیا میں بسم اللہ کرا میرا بڑا بہادر ہے مان آئے عمر بنین نو اپنے پتر تے کم کیڑا کیتا ہے ویڑے محلے دی عورتاں نو نال لایا زہرا دی قبر تے آ گئی آخری لفظ زہرا دی قبر تے آ گئی قبر تے سلام کر کے ہاتھ رکھ گیا دی محمد دی اج تو بعد مینوں باس دی ماں نہ آکھی قبر نبی زادی دی حال گئی آواز بہن عمر بنین ایک پہ آدھی سچ پہ آدھی میں نال حسین دے ٹورے تے عباس تو قسم چوا کے اور لٹے کوئی نہ چادر زینب دی تیری زندگی دے وچ آ کے اور میں سنیا رہیے پتھر جلیندی اوئے ہوئے بازار رسیاں پا کے کیویں متھے لگسا میں زینب دے وال آئیے قید نبھا کے میں بسم اللہ کروں صدقے و نوجوانوں حاضری ہو گئی کوکا ہو گئی مکان ہو گئی ماں محمد مالی دی تے حسین دی راضی ہوئے محمد دی قبر تے آگے مسافر شام قبر دا سلام کر کے آدھی نانا سلام ہوئی دھی ملکہ دے سفر کر کے آئی آئے میں بسم اللہ کرام اجے تک بھی شامل نہیں نانا دین بچ گیا مشہور ہو گئی نانا مینو وقت نہیں بھولدا جڑ میرے کمینیاں عورتاں چھتا تے چڑھ کے آدیاں او چھوٹی کہہ دنے وڈی کہہ دنے آئے میں بسم اللہ کرا نبی دی قبر تے آ گئی سلام کیتا قبر دے پواندو پہ گئی ہے قبر محمد دی ہل گئی آوازاں میری تھی آخری بہن پھر طالب دعا ہو سا محمد دی دھی ملکہ دے سفر کر کے آئی ہیں میرے واتے کے لے کے آئی ہیں سننا نہ نوجوانوں پھر اللہ جانے زندگی وچ کرے ملاقات ہوئے یا کوئی نہ ہوئے میرے واسطے کیا لے کے آئی ہیں چولے وچ ہاتھ پایا ایک خون آلودہ کرتا باہر کڈیا آیا میں بسم اللہ کرا کرتے دی حالت کے لیے سرخ رنگ دا کرتا ہا خون دی وجہ تو رنگ اس دا سفید ہا جگہ جگہ تو تیرہ دنال پھٹیا ہویا ہا جڑے ویلے علی دی دھی نے کرتا محمد دی قبر تے رکھیا نا نبی دی قبر وچ زلزلہ آیا ہے قبر وچ ہلاوا آیا تڑپ گئی ہے مسافرہ شام نانے دی قبر دے پاس ڈے گیا دی نانا پتر دا چولا ویکھ کے برداشت نہیں کر سکیا پتر دا چولا ویکھ کے برداشت نہیں کر سکیا بیگانیاں قبراں تیرے نال نہ ہووینا بیگانیاں قبراں تیرے نال نہ ہووینا میں تینوں دساواں ہاں تیریاں دھیاں دی کیڑی حالت ہے آیا میں بسم اللہ کر نبی دی آواز کیویں گئیاں میں شام تے کیویں نبدی رہیا مسافر شام دا آواز میں مامن تے سر سانگ تے اور معراج تو شان زیادہ او نانا عرش تے وجنا سوکھا ہے پد اوکھا شام دے رہدا میں او بازار عبور کیتے اور جتہن بدماش زیادہ تیرا دین مکمل کر یا کیا بچے آئے ہون دی نانا دین بچ گیا دین دی نسل مک گیا نانا دین بچ گیا دین تے اجڑ گیا ولعنت اللہ علیہ